السلام علیکم بھینو تے بھراؤ، میں واں سردار کمال تے تسی ویکھ رہے ہو سردار کمال آفیشل چینل۔ اج میں جس فنکار نال تہانوں ملان جا رہیا ہاں، پاکستان دی بہت ہی خوبصورت آواز۔ ایہناں توں پہلے ساڈے پاکستان دی اک اتنی خوبصورت آواز سی کہ جنہاں نوں سکرین دا ووکل کہیا جاندا سی کہ سکرین اوہناں دے آن نال، اوہناں دے گانے نال بھر جاندی سی۔ اور اوہناں دا ناں سی مسعود رانا صاحب۔ اور مسعود رانا صاحب دی کمی نوں جنہاں نے پورا کیتا ہے، اج اوہ میرے نال نیں تے میں تہاڈا اوہناں نال تعارف کرواواں گا۔ تسی بے شمار اوہناں دے گانے سن رکھے ہون گے، تسی گنگنائے وی ہون گے، تہاڈے ذہن چ وی ہون گے، تسی اوہناں دے گانے دیاں دھناں تہاڈے کناں وچ رس گھولدیاں ہون گیاں۔ تے آؤ، اج میں اس فنکار نال، اس گلوکار نال تہاڈی ملاقات کروانے آں، جناب فاروق شاہ صاحب۔ السلام علیکم فاروق شاہ صاحب۔ جی وعلیکم السلام سردار سر، ویلکم، تسی تشریف لیائے۔ بہت شکریہ۔ سب توں پہلاں تے تہاڈا بہت بہت شکریہ اور دیکھن والیاں نوں سب توں پہلاں تے اس گل دی مبارکباد کہ سردار کمال نے اپنا آفیشل چینل شروع کیتا ہے اور جنے وی آرٹسٹ پاکستان فلم انڈسٹری دے اور سٹیج دے آرٹسٹ جنے وی سن، ایہناں نے اوہناں نوں ری بورن کیتا بیسیکلی، کیونکہ جس طرح دا ماحول ساڈے انڈسٹری دا جا رہیا وے، تے thank you to you کہ ایہناں نے اج بلایا وے ایتھے، تے بڑا مزہ آئے گا تہانوں گانے سن کے وی۔ تے اپنا پاکستان فلم انڈسٹری دے نال تعلق تقریباً 20-25 سال توں، تے اوہ وی گلاں سردار کمال صاحب دے نال شیئر کراں گے۔ کیوں نہیں، تسی میرے نال ہر گل شیئر کرو گے، میں تہانوں پچھاں گا۔ اور میرے ویکھن والیاں نوں بڑا عجیب جیہا لگے گا کہ یار ایہہ پتہ نہیں اپنی دھرتی نواز، ایہہ فیصل آباد نواز ہیگا کہ جدوں وی ایہدے چینل تے کوئی آندا تے کہندا جی ایہہ میرے فیصل آباد دا ہے۔ لوکی کھجن لگ پین گے، فیصل آباد چ اینے فنکار نیں۔ تے ایہناں دا تعلق وی فیصل آباد نال ہی ہے۔ ساڈا اک بڑا خوبصورت شہر جڑانوالہ، شہید بھگت سنگھ صاحب دا پنڈ، فاروق شاہ صاحب دا پنڈ، ایہہ جی نزدیک نزدیک ہے۔ مطلب جڑانوالہ اک بڑے خوبصورت شہر ہے، چھوٹا جیہا شہر ہے، اوہدے چ رہن والے لوک اتنے پیارے، اتنی محبت کرن والے دوست نیں کہ سچی مچی اوہناں نوں اگر 15 دن یا 10 دن نہ ملیے یا اوہناں نال گل بات نہ کریے تے دل اداس ہو جاندا ہے۔ تے ایہہ مینوں وی ایہہ تحفے اوتھوں ہی ملے نیں جڑانوالے توں۔ تے ایہناں نوں پچھنے آں کہ اپنا تعلق جی جڑانوالے توں جی۔ جڑانوالے توں تعلق اور ایہہ بیسیکلی بہت وڈے مان دی گل ہے کہ فیصل آباد نصرت فتح علی دا سٹی ہے، نصرت فتح علی خان صاحب دا سٹی ہے اور فن دے حوالے نال اوہ جڑانوالہ اور فیصل آباد اک اتنی زرخیز دھرتی ہے کہ واقعی اگر اوہ کہندے نا کہ اٹ پٹو فنکار، ایہہ فیصل آباد واسطے ہے کہ اوتھے اینے فنکار نیں اور اینے فنکار نیں کہ جنہاں دے وچ بہت سارے لوک ایسے نیں جیہڑے پاکستان دا پراؤڈ بنے نیں۔ اور میں کہنا کہ اسی بہت اپنا پراؤڈ فیل کردے ہاں کہ اسی جڑانوالے دے نال ساڈا تعلق ہے۔ اور جدوں اسی، تہانوں یاد ہوئے گا کہ جڑانوالے دے وچ جدوں اسی چوہدری سہیل دے ڈیرے تے بہہ کے، میں کہنا پراتاں وجا وجا کے گانے گاندے ہوندے ساں۔ اتنیاں یاداں جڑیاں نیں جڑانوالے دے نال کہ مینوں بڑی خوشی ہوندی ہے کہ میں جدوں ماہ رمضان چ چاند رات ہوندی ہے تے چاند رات اسی تقریباً کئی سالاں توں اسی سارے دوست اوتھے اکٹھے ہی چاند رات نوں جا کے سیلیبریٹ کرنے آں تے اوہناں دی محبت ہے کہ اوہ اس چاند رات تے سانوں یاد رکھدے نیں۔ اپنے فن دی زندگی دا آغاز جیہڑا اوہ جڑانوالے دی گلیاں توں کیتا ہے۔ اچھا جی۔ تے جناب عالی کردے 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 مولا کائنات نے اس طرح دا اوہ اک وائس ٹون دتا سی جیہڑا کہ مسعود رانا صاحب دے نال جا کے کتے، میں اس قابل تے نہیں ایہہ گل کراں، لیکن اک کریڈٹ مالک کائنات نے دتا۔ دیکھو جی، کریڈٹ تے اللہ نے تہانوں دتا ہے، لوکاں نے سنیا، سنن توں بعد ساڈے پاکستان دے کئی جید میوزک ڈائریکٹر، جیہڑے وڈے وڈے میوزک ڈائریکٹر، میرے خیال پاکستان دے تمام میوزک ڈائریکٹراں نال تسی کم کر چکے ہو، اور میرا خیال ہے کہ تہاڈی سنچری مکمل ہو گئی ہوئی ہے یا سنچری توں اتے تسی فلماں چ گانے گا چکے ہو۔ الحمدللہ جی، جدوں میں پہلی فلم دے گانے گائے تے اک ساڈے پاکستان دے سب توں اچھے ریکارڈسٹ ادریس بھٹی صاحب، اوہناں نے مینوں اک اعزاز دتا سی کہ یار، بندیاں دی نور جہاں آ گئی ہے۔ اچھا جی۔ ہاں جی، میں کہیا جی ایہہ کس طرح بندیاں دی نور جہاں، مینوں تسی کیوں کہہ دتا ہے؟ ہاں۔ کہندے کہ، میں کہیا میری تے عادت وی کوئی نہیں ہے اس طرح دی کہ تسی مینوں لیڈیز دے نال، کہندے بہت وڈا اعزاز ہے کہ تہاڈی آواز جیہڑی ہے اوہ سکرین تے واقعی مسعود رانا اور میڈم نور جہاں وانگوں انج کر کے نکھر جاندی ہے کسے وی آرٹسٹ دے مطلب پچھے۔ سکرین بھر جاندی۔ بھر جاندی ہے آواز۔ ٹھیک ہے جی، ایہہ بالکل اسے طرح کچھ ساڈے حضرات نیں جنہاں نوں مسعود رانا صاحب نال صرف اوہناں دی ذات رانا سی تے اوہناں نوں اعتراض سی۔ تے ویکھو، اللہ بادشاہ ہے تے اللہ نے رانے دی جگہ تے رانا ہی بھیجیا ہے۔ اوہ رانا صاحب تہاڈی کاسٹ وی رانا ہی ہے نا جی؟ ہاں جی، ساڈی وی کاسٹ رانا ہی۔ اسی چوہان راجپوت ہاں۔ راؤ یعنی کہ ساڈی اک ہیگی ہے گوت۔ ہاں۔ اچھا، اوہ مسعود رانا صاحب دا جیہڑا ٹون سی نا، اوہنوں میں کاپی جس طرح کردا سی، اوہناں دی جیہڑی ہو دی آواز ہے نا، اوہنے مینوں سنگر بنایا۔ مثلاً اوہ ہمراہی فلم دا اک گانا سی، جی۔ نقشہ تیری جدائی کا۔ ہاں۔ اوہدے وچ اوہ تہانوں اک میں بول ویسے، جی، پلیز، تہانوں ویسے سنانا ہے کہ اوہ کتھوں مینوں یعنی کہ اٹریکٹ کردے سن کہ اوہ جو میرے گلے دے نال اوہناں دی آواز کس طرح اٹریکٹ کردی سی کہ نقشہ تیری جدائی کا زخمِ جگر میں ہے، دل میں ہے تیرا غم، تیری صورت نظر میں ہے، نقشہ تیری جدائی کا زخمِ جگر میں ہے۔ واہ۔ ہو، ہو، یہ جو ان کا ٹچ تھا، ایہہ جیہڑا ٹچ سی نا، واہ۔ ایہہ آواز، اوہ اک تے گلے نوں کھولدا وی سی اور مینوں باقاعدہ اچھا لگدا سی کہ شاید میرے اندر مسعود رانا دی روح ہی آئی ہے۔ وے فاروق صاحب، دیکھو، ایہہ جیہڑا گانا تسی سنایا، ایہہ فلم ہمراہی دا گانا ہے تے ایہہ اسے فلم دے گانیاں توں اوہناں نوں، رانا صاحب نوں بریک تھرو ملیا سی۔ جی، بالکل۔ کہ جتھوں ایہہ کنفرم ہو گئے سن کہ یار، ایہہ سکرین دے سنگر ہے نیں۔ ہاں جی، انڈیا پاکستان دے وچ اک تھرتھلی مچ گئی سی کہ پاکستان دے وچ وی اک ایسا سنگر پیدا ہویا وے کہ جیہنے رفیع صاحب نوں نا ٹف ٹائم دتا ہے۔ بالکل صحیح۔ اور میں کہنا کہ اسی بہت پراؤڈ فیل کردے ہاں جدوں مسعود رانا صاحب دے نال میں کم وی کیتا۔ اچھا جی۔ اور اوہناں دے نال شو وی کیتے۔ اچھا جی۔ اور بڑا اچھا لگا۔ تھاپڑا وی لیا اوہناں کولوں، رانا صاحب کولوں؟ ہاں، بالکل جی، اک شو دے وچ اسی اکٹھے ساں۔ جدوں میری انٹری ہوئی ہے پاکستان فلم انڈسٹری چ، میں تے ریمبو جدوں اکٹھے آئے ہاں۔ جی، جی۔ تے اودوں افضل خان ریمبو۔ افضل خان ریمبو۔ ایہہ تہاڈے سٹرگل دے دوست نیں، میں اوہناں دے بارے فیر تہاڈے کول گل پچھاں گا کہ کس طرح تسی دوویں، تہاڈا دوواں دا سٹارٹ فلم لائن چ اکٹھا ہی ہے۔ جی، جی، جی۔ کہ فلم انڈسٹری جدوں افضل ریمبو صاحب آئے نیں، فلم ہیرو چ پہلی وار ہیرو آئے نیں اور تسی ایز سنگر اس فلم چ پہلی وار سنگر آئے ہو۔ جی، بالکل۔ اسے طرح ہی نا جی؟ اودوں ایکچولی جدوں میں آیا پاکستان فلم انڈسٹری دے وچ، مسعود رانا صاحب دے پچ دے اتے ٹریک بنے سن، یعنی کہ اوہدا ڈبل ورژن فلم آندی سی اور اوہدے وچ اوہناں نے دیکھیا کہ رانا صاحب دی تھوڑی طبیعت خراب ہوئی۔ اوہناں نے کہیا کہ یار، اپنا کی نا، رانا صاحب دی پچ بہت ہائی سی۔ کیا بات۔ اوہناں دے ٹریک بنے ہوئے، اوہناں دے ٹریک دے اتے گانا اک امتحان سی میرے واسطے۔ ذوالفقار علی صاحب میوزک ڈائریکٹر سن۔ اوہناں نے کہیا، یار، رانا صاحب دی پچ تے بنے ہوئے ٹریک نیں، بچہ نواں وے، کس طرح گائے گا؟ صحیح۔ اوہناں نے کہیا، جی چانس تے دیو، گا کے تے دکھاؤ۔ ویکھن تے دیو۔ جدوں میں کھڑا ہویا مائیک تے، تے جدوں رانا صاحب دی پچ تے میں گانے گائے نیں، تے ادریس صاحب نے اودوں مینوں کہیا کہ یار، کیا بات ہے کہ یعنی کہ مسعود رانا صاحب دا جیہڑا گیپ، اللہ نہ کرے کہ اوہ فوت ہون، اودوں تاں زندہ سن، لیکن اوہناں نے کہیا کہ ایہہ واقعی سانوں اک ہور مسعود رانا مل گیا۔ نہیں، رانا صاحب اج وی ساڈے دلاں چ زندہ نیں تے سدا جد تک اوہناں دے گیت سندے رہواں گے، اوہ زندہ ہی رہن گے۔ فنکار کدی نہیں مردا۔ ویکھو نا، اوہناں دیاں یاداں تہاڈی صورت چ ساڈے سامنے بیٹھیاں نیں۔ جی، جی۔ تسی آپ انڈیپینڈنٹ اتنے خوبصورت سنگر ہو گئے۔ اچھا، تہاڈی فیملی رانا، راؤ فیملی چوں ہے جی، راؤ جتھے رہو راضی رہو۔ ہاں جی، اس فیملی چوں کوئی سنگر آیا نہیں تے تہاڈی مخالفت تے تہاڈی فیملی نے بڑی کیتی ہوئی؟ دراصل سردار صاحب، میں جدوں اپنے راؤ برادری دے وچ گانا شروع کیتا ہے، تے مینوں بہت زیادہ جیہڑا نا اوہ مخالفت دا سامنا کرنا پیا۔ اچھا جی۔ سارے، کیونکہ وہ بولی بولنے ہیں، وہ دوسری والی، تمہیں پتہ ہی ہے سارے، تیری گالیاں دیویں سارے کے سارے منے۔ وہ کہویں کہ کیوں گا رہا ہے بھائی تیں؟ وہ سارے کہہ کے، بلکہ انہوں نے میرے لیے بڑے بڑے سخت الفاظ استعمال کیے۔ جیہڑے آن ایئر نہیں جا سکدے۔ وہ چاہے وہ نہیں، میں وہ کروں گا بھی نہیں۔ اچھا، اوہ ہویا اس طرح کہ مینوں والد صاحب نے کہیا کہ یار، تیں کنجراں والا کم کرے گا؟ میں کہیا، نہیں جی، یہ بیسیکلی ایک عزت والا کم ہے، مینوں کرن دیو۔ خیر، میں بڑی مشکلاں نال چوری چوری اپنے محنت مزدوری میٹرک کر کے میں اک جگہ تے نوکری کر کے اک ہارمونیم خریدیا۔ ہارمونیم خرید کے میں اک چرچ دے وچ جا کے اوہدی اپنا اوہ کیتی، اپنا تعلیم لئی۔ اچھا جی۔ باقاعدہ میوزک سکھیا۔ ماسٹر، کی نام ہے، مینوں نام بھل، ماسٹر برکت صاحب، ماسٹر برکت صاحب توں میں میوزک سکھیا جڑانوالے توں۔ فیر اوہناں نے مینوں راگ بھیروں توں سٹارٹ لے کے فیر مینوں باقاعدہ میوزک جیہڑا ٹرانسفر کیتا۔ اور میں باقاعدہ جدوں اوہدی پریکٹس کر، اک دفعہ میں پریکٹس کر رہیا، میرے والد صاحب آئے، انہوں نے کہا کہ یار، یہ کون گا رہا ہے؟ تو میری امی نے کہا کہ فاروق گا رہا ہے اوپر۔ تو وہ جناب عالی غصے میں آئے، فوجی تھے، وہ آئے اوپر سے، انہوں نے جناب عالی میرا ہارمونیم، میں نے بڑی مشکل سے خریدا تھا، اوپر سے نیچے پھینک دیا، توڑ دیا۔ اور اوہ جناب عالی اوہ سارے کالے چٹے سر میں اکٹھے کٹھے کر کے تے جناب عالی اک جگہ تے میں فیر میں جوڑن دی کوشش کیتی، لیکن مینوں بہت زیادہ مخالفت دا سامنا کرنا پیا۔ لیکن میں وی ٹھان لئی سی۔ میں اوہ شعر کہہ کے اپنے گھروں دوڑ گیا کہ اے طائرِ لاہوتی، اس رزق سے موت اچھی، جس رزق سے آتی ہو پرواز میں کوتاہی۔ ہارمونیم میں، ہارمونیم میں کوتاہی۔ اوہ میں جناب عالی چھڈ کے تے میں اپنا فیصل آباد آیا۔ اچھا، نہیں، ایہدے برعکس اک گل تسی مینوں سنائی سی کہ جی اتنی مخالفت والد صاحب نے کیتی تہاڈی۔ جی، جی۔ فیر جدوں فیصل آباد چوں تسی کمپیٹیشن جتے، جی، جی۔ تہانوں انعام ملیا یا ہار ملیا تے تہاڈے والد صاحب نوں تسی جا کے گل چ پایا تے فیر اوہ خوش ہوئے۔ جی، میں پنجاب دے وچوں گولڈ میڈل جتیا اپنے کالج، اپنا جدوں میں بی کام کر رہیا سیگا اپنا فیصل آباد توں، اچھا جی۔ تے مینوں پنجاب دے وچ گولڈ میڈل ملیا اپنا ملی نغمے گانے گاندے ہویاں۔ تے جناب عالی جدوں والد صاحب دی اوہ جیہڑی مخالفت سی، اچھا جی۔ پرنسپل صاحب نے کہیا کہ جیہڑا تینوں گولڈ میڈل ملیا پنجاب دا، تیری کی خواہش ہے؟ میں کہیا جی میری ایہہ خواہش ہے کہ میرے والد صاحب نوں نا ایہہ میرے پوری پبلک دے سامنے نا پہنایا جائے۔ اچھا جی۔ تے میرے والد صاحب نوں فیر اوہناں نے جناب عالی بلایا تے فیر اوہناں نے مینوں انعام وی دتا، پیسے دی شکل چ وی، شیلڈ دتی۔ فیر اوہ گولڈ میڈل جیہڑا وے اوہ میرے والد صاحب نوں پہنایا۔ تے فیر میرے والد صاحب نے اپنی زبان میں کہا کہ جا بیٹا، اب تیں گا۔ ہاں، ہاں۔ تو پھر میں جدوں مینوں اجازت دتی اوہناں نے، تے فیر میں سردار صاحب پوری ایہڑی چوٹی دا زور لگا دتا۔ اور فیر اسی فیصل آباد دے وچ اک گروپ بنایا ڈی جیز، جیہدے یعنی کہ اپنا کپتان سن شان خان صاحب۔ جی، بالکل۔ اور اوہدے وچ اسی سارے دوست اکٹھے ہو کے، فرینکی سٹار، بابر ملک، کامران، عدنان، سارے اکٹھے ہو کے اسی گروپ بنایا۔ بڑا دور سی اودوں، ڈی جے ہوندا سی، فیر دی گلیڈز میوزک گروپ ہوندا سی، فیر اک ہور کنے ہی سن اوہ اپنا۔ اوہناں دے وچ ساڈا گروپ جیہڑا سی، سن رائز کہ کوئی اس طرح دا نام ہی سی۔ گلائیڈرز توں بعد جدوں اس ویلے ٹاپ تے گلائیڈرز سیگا، لیکن ساڈا فیصل آباد دا واحد گروپ سی ڈی جیز، اچھا۔ جنہے جناب عالی نازیہ حسن دا پروگرام چلدا سیگا دھنک، کراچی توں۔ اسی فیصل آباد توں جا کے پہلی دفعہ، یعنی کہ کسے پنجاب دے گروپ نے کراچی توں پرفارم کیتا۔ بلے۔ اوہ فیر اسی اوہدی کمپوزیشن وی اسی تیار کیتی۔ اوہدے لیرکس میں تے یاسین شیرازی نے بنائے۔ یاسین شیرازی میرا یار ہے جڑھاں والے۔ ہاں جی، جڑھاں والے توں۔ اوہنے جناب عالی اوہ میں تے یاسین نے گانے بنائے، اوہ لکھیا، فیر اوہنوں کمپوز میں کیتا، فیر اسی جا کے دھنک چ گایا۔ اس توں بعد فیر سانوں تھوڑا جیہا اوہ ملیا، بوسٹ ملیا۔ بوسٹ توں بعد فیر میں اپنے کالج نوں ریپریزنٹ کردے ہوئے اسلام آباد گیا۔ اسلام آباد پی ٹی وی ولوں فیر پورے پاکستان دے کمپیٹیشن دے وچ جتیا۔ فیر سید شاکر عزیر صاحب نے اوہ نغمہ پروڈیوس کیتا۔ اوتھے ریمبو، افضل خان ریمبو۔ جی، جی۔ اوہ جناب عالی اس ویلے اوتھے ایز این آرٹسٹ کم کر رہیا سیگا، ایز اے ریسورس پرسن۔ تے جناب عالی سید شاکر عزیر صاحب نے اوہ گانا پروڈیوس کیتا تے اوہناں نے مینوں کہیا کہ یار فاروق، ساڈے کول ایہہ بچہ ہے ریمبو، تے ایہہ جناب عالی تیرے گانے چ کم کرے گا جی۔ میں کہیا جی ٹھیک ہے، مینوں کوئی اعتراض نہیں۔ مینوں کی اعتراض ہو سکدا جدوں پروڈیوسر نے کہیا۔ بالکل صحیح۔ تے ریمبو نے مینوں جپھی پا لئی، اوہنے کہیا یار thank you very much کہ توں میرے واسطے میرے روزگار دا حصہ اوہ بنیا ویں۔ تے میں کہیا یار کوئی ایسی بات نہیں۔ اسی فیر دوست بن گئے دونوں۔ فیر اوہ جدوں ریمبو ریمبو بنیا، ہاں۔ اوہدا ناں پہلاں ہی ریمبو سی۔ جدوں ریمبو ریمبو بنیا، اوہنوں فلم افضل خان توں ریمبو بنیا۔ افضل خان توں ریمبو بنیا۔ تے جدوں اوہنوں اپنا فلم ملی تے اوہ اک حلالی بچہ ہے، اوہنے کہیا جناب عالی کہ نا بھئی گانا ہی میرا دوست ہی گائے گا۔ نہیں، حلالی بچہ ہے، پلس جلالی بچہ ہے۔ منٹ نہیں لاندا لڑن لگے۔ ہاں جی، میں تے گھبرا ہی نہ سا کہ اک واری مینوں یاد آ گیا افضل خان صاحب دا واقعہ۔ میں تے افضل خان آئے، پتہ نہیں کی ہویا، کسے ویگن والے نے کٹ ماریا۔ تے اودوں فلماں لگیاں، ریمبو، ریمبو، پوری دنیا ویکھن ڈئی، لبھن ڈئی ہے۔ تے ایہنے گڈی سائیڈ تے لائی، ایتھے پھڑ کے ایتھوں تے گھسن مارن لگ پیا۔ ہیں؟ اوہ میں جا کے چھڑایا، کہندا، اس نوں پتہ نہیں، تمیز نہیں اس نوں گڈی چلان نہیں۔ ایہہ کیویں ایہنے گڈی نوں کٹ ماریا؟ اوہ میں کہیا، دنیا ویکھدی پئی ہے، توں افضل خان ریمبو ہو چکا ہے بھائی۔ نہیں، میں ڈرائیور نا پتر، اس نوں پتہ نہیں گڈی کیویں چلائی دی۔ بڑی مشکل نال میں اوہدے کول چھڑایا۔ تے غصہ کھان لگیا، منٹ لاندا، لیکن بہت ہی خوبصورت اور اچھا انسان ہے۔ اللہ اوہنوں سلامت رکھے، اوہناں نوں، اوہناں the family نوں، ساڈی دھی بھین جیہڑی ہے صاحبہ، اللہ اوہنوں سلامت رکھے۔ ماشاءاللہ رونقاں لگیاں نیں۔ ایہہ تہاڈا جی سٹارٹ دوواں دا، ریمبو صاحب دا تے تہاڈا فاروق شاہ صاحب دا، مطلب فلم انڈسٹری چ ایہہ خوبصورت اضافہ جیہڑا ہویا ہے اپنا فلم ہیرو توں۔ ہیرو توں فیر اسی گانے اوہدے میوزک ڈائریکٹر کون سن؟ ذوالفقار علی۔ ذوالفقار علی صاحب سن ہیرو دے، ٹھیک ہے جی۔ تے تہانوں آندے اک وڈا میوزک ڈائریکٹر مل گیا، ذوالفقار علی صاحب۔ ذوالفقار علی۔ اچھا، تسی پاکستان دے سبھی میوزک ڈائریکٹراں نال کم کیتا ہے، جس وجاہت اترے صاحب وی نیں، میرے خیال تافو صاحب وی نیں، ذوالفقار علی صاحب وی، ایم ارشد صاحب وی نیں۔ ایم اشرف صاحب۔ ایم اشرف صاحب نال۔ واجد علی ناشاد۔ واجد علی ناشاد صاحب نے کم کیتا۔ مشتاق علی صاحب۔ مشتاق، مطلب تمام لوکاں نال کیتا۔ سارے پاکستان۔ اچھا، تہانوں ایہناں چوں مشکل میوزک ڈائریکٹر کون لگیا؟ واجد علی ناشاد۔ واجد علی ناشاد بہت مشکل میوزک ڈائریکٹر سی۔ اوہدی وجہ کہ جدوں اوہدا گانا آندا سی، مینوں تھوڑا جیہا نا فیل ہوندا سی کہ یار، واجد علی ناشاد صاحب دا گانا اے، کیونکہ کدی وی اوہ نا سارے کوالٹی تے کمپرومائز نہیں کردے، کیونکہ پاکستان فلم انڈسٹری جیہڑی اے، پلے بیک سنگنگ اک بہت ہی مشکل ٹاسک اے۔ بالکل صحیح۔ پلے بیک سنگنگ بہت مشکل فیلڈ اے، اور اوہدے وچ ظاہر اے تسی کسے واسطے گانا گانا ہوندا اے۔ اوہ جدوں تہانوں دسیا جاندا اے کہ یار، سامنے تہاڈے سردار کمال اے یا ریمبو اے یا شان اے یا معمر رائنا اے یا سعود اے، میری آواز سارے آرٹسٹاں دے پچھے آئی اے۔ پکچرائز ہوئی تہاڈی آواز؟ سارے آرٹسٹاں دے پچھے آئی تقریباً۔ نہیں، ظاہر اے کہ اگے فزیک کیہڑی اے، اگے آرٹسٹ کیہڑا اے، فیر تہانوں اوہ ووکل تہاڈا اوہدے مطابق۔ اوہدے مطابق آ رہیا کہ نہیں آ رہیا؟ اک گانا سی، منڈا وگڑیا جائے فلم جدوں آئی اے، اوہدے وچ شمیم آرا، میڈم شمیم آرا، اللہ تعالیٰ جنت نصیب فرمائے۔ آمین۔ اوہناں دے ڈائریکٹر سن اس فلم دے، تے اوہناں نے کہیا کہ جی اپنا ایہہ گانا جیہڑا نا تسی کسے ینگ ٹیلنٹ کولوں گواؤ۔ تے فیر اودوں میں نواں نواں آیا سی تے ریمبو دی اوہ مووی سی، تے اوہناں نے کہیا جی ریمبو دے پچھے اک آواز بہت اچھی آئی اے، فاروق شاد، تے اوہ جناب عالی کی ناں اوہدا، اوہنوں تسی ازماؤ۔ اوہ فیر گانا جدوں میں گایا نا، کھچ مستی دے وچ یار، اوہ جو ایہہ لفظ اے نا کھچ، تے اوہ میڈم جیہڑی، میڈم شمیم آرا کہندی، کھچ پے گئی ہونی اے کہ یار منڈے نے کھچ بہت سوہنا کہیا اے۔ میڈم نے کہیا کہ اس کو نا ذرا اور طریقے سے کہلوائیں۔ اوہ سردار صاحب، تسی یقین کرو کہ اوہ کھچ کہہ کہہ کے نا مینوں کھچ پے چلی سی۔ تے اوہ حالانکہ اوہدے ڈائریکٹر تے اوہ سن اپنا ایم اشرف صاحب۔ اچھا۔ ایم اشرف صاحب بہت کمپرومائزنگ میوزک ڈائریکٹر سن۔ اچھا جی۔ فنکار نوں بہت زیادہ یعنی کہ اوہ کردے سن۔ کمفرٹیبل رکھدے سن، ایزی رکھدے۔ کمفرٹیبل رکھدے سن۔ اچھا جی۔ تے اوہ گانا جدوں مشہور ہویا نا میرا کھچ مستی دے یار، تے اوہ واجد علی ناشاد صاحب دا جدوں گانا آندا سی نا، تے میں تھوڑا جیہا ہچکچاندا سی، یار، ایہناں نے محنت بہت کروانی۔ صحیح۔ کیونکہ میری اپنی جگہ تے میں کہہ نہیں سکدا، اوہی جگہ کہنی جیہڑی اوہناں نے کہنی، اچھا۔ کہانی۔ اوہدے چ اوہدا گانا سی اپنا، اوہناں دا گانا بیٹا فلم۔ ہاں۔ اوہ جو میں اوہ اپنا، ایہہ کڑی لینی اے وی ایہہ کڑی لینی اے، پتلی پتنگ ہووے ایہہ کڑی لینی اے، چٹا ددھ رنگ ہووے ایہہ کڑی لینی، کڑی لینی چن ورگی۔ اب اوہ جدوں میں گانا گاندا سی نا، تے واجد علی ناشاد صاحب نے میرے کول اینی محنت کروائی نا، تے میں کہنا کہ مطلب بہت خوبصورت میوزک ڈائریکٹر سی، اللہ تعالیٰ اوہنوں جنت نصیب کرے۔ آمین۔ بڑے اچھے انسان وی بڑے اچھے سن۔ یعنی کہ پاکستان فلم انڈسٹری دے وچ، یعنی کہ اوہناں نے بہت تسی ویکھو کتنے انصاف پسند ہون گے کہ اوہناں دا اپنا سکا بھرا امیر علی، یس۔ ٹھیک اے جی۔ سب توں زیادہ میرے کول گانے گوائے۔ تے اوہناں نے اوہدے کول نہیں گوایا۔ ہاں جی، میرے کول اوہناں کولوں وی ذوالفقار علی صاحب نے گوایا جا کے فلم چوڑیاں چ کراں میں نظارہ تیری تصویر دا۔ جی، جی، جی۔ ٹھیک اے جی، ایہہ اوہناں دے انصاف پسند ہون دی اک دلیل ہیگی۔ بالکل صحیح۔ اوہناں نے کمپرومائز نہیں کیتا، اپنی فیملی چ وی نہیں کیتا، اپنے بھرا نال وی نہیں کیتا، تے اوہ ظاہر اے فیر اوہناں نے محنت کروانی سی۔ اچھا جی، ماشاءاللہ، اتنے میوزک ڈائریکٹر نال کم کر لیا، تے ہن تے تسی آپ وی کوئی گانا شانا بنان لگ پئے او، کمپوزیشن بنان لگ پئے او، کوئی جی، میں اس پاسے کوئی توجہ ہویا تہاڈے، کوئی خیال آیا؟ ہاں، میرے ایکچولی جیہڑا سنگر اے، اوہدے اندر کتے اک میوزک ڈائریکٹر وی چھپیا ہوندا اے۔ ہاں جی۔ تے اوہ میں کوشش کردا رہنا واں۔ تے اگر تسی کہو تے میں تہانوں اک اپنی کمپوزیشن سنا سکنا۔ جیہڑی تہاڈی ذاتی اے؟ میری ذاتی کمپوزیشن اک، بیسیکلی ایہہ اک تارے تے اک فقیر گانا گا رہیا سی، اوتھوں میں استائی چکی۔ ایہہ ویکھ لینا، پھڑی جاندی جے طرز جے تہاڈی ذاتی تے سنانا۔ نہیں، نہیں، ایہہ فوک ٹیون اے، لیکن بعد چ نہ پتہ کمپوز میں کیتا اے۔ روہتکی فلم دا تسی توڑیا اے یا تامل فلم دا کوئی گانا توڑیا اے۔ بڑا گانا میرا مشہور ہویا اے، بلکہ انڈیا تک وی گیا، بڑا مشہور میرا گانا ہویا ایہہ۔ میرا اپنے البم دا گانا میں تہانوں سنانا۔ جی، پلیز۔ کتیا کروں، کتیا کروں تیرا روح، میں ساری رات کتیا کروں۔ کتیا کروں، کتیا کروں تیرا روح، میں ساری رات کتیا کروں۔ کتیا کروں، کتیا کروں تیرا روح، میں ساری رات کتیا کروں۔ دل کی دھک دھک ورد کرے، تیرا دل کو ملے سکون۔ کتیا کروں، کتیا کروں تیرا روح، میں ساری رات کتیا کروں۔ کتیا کروں، کتیا کروں تیرا روح، میں ساری رات کتیا کروں۔ کتیا کروں، کتیا کروں تیرا روح، میں ساری رات کتیا کروں۔ دل کی دھک دھک ورد کرے، تیرا دل کو ملے سکون۔ کتیا کروں، کتیا کروں تیرا روح، میں ساری رات کتیا کروں۔ کتیا کروں، کتیا کروں تیرا روح، میں ساری رات کتیا کروں۔ مکے نہ ایہہ عشق دی پونی، جوں جوں کتیے ہو جائے دونی۔ زہر عشق دا مٹھا لگے، ٹھنڈی لگے عشق دی پونی۔ نال جے ہوویں توں، میں ساری رات کتیا کروں، کتیا کروں، کتیا کروں تیرا روح، میں ساری رات کتیا کروں۔ دل کی دھک دھک ورد کرے، تیرا دل کو ملے سکون۔ کتیا کروں، کتیا کروں تیرا روح، میں ساری رات کتیا کروں۔ کتیا کروں، کتیا کروں تیرا روح، میں ساری رات کتیا کروں۔ دل کی دھک دھک ورد کرے، تیرا دل کو ملے سکون۔ کتیا کروں، کتیا کروں تیرا روح، میں ساری رات کتیا کروں۔ کتیا کروں، کتیا کروں تیرا روح، میں ساری رات کتیا کروں۔ کتیا کروں، کتیا کروں تیرا روح، میں ساری رات کتیا کروں۔ بہت اچھے فاروق صاحب، ایہہ تہاڈی اپنی کمپوزیشن ہے؟ جی، میری اپنی کمپوزیشن ہے ایہہ۔ میں یعنی کہ اپنا البم میں ریلیز کیتا سی تے اوہدا میں ٹائٹل رکھیا کتیا کروں۔ ایہہ کتیا کروں بیسیکلی اک صوفی سانگ ہے۔ جی بالکل، میں اوہی کہن لگا سی کہ تسی اس ایہہ عبداللہ چلی صاحب نے لکھیا ہے۔ وی چرخے نوں تسی رنگ رونگ کر کے نا نواں کس کُس کے دوبارہ پیش کر تا ہے۔ بڑے لوکاں نے چرخا گایا، لیکن تسی ماشاءاللہ بڑا کمال گایا۔ بہت شکریہ۔ اچھا جی، ایہہ ہٹ ہو گئے، آ گئے، 100 توں اتے فلماں چ گانے گا لئے۔ جی، جی۔ تے اج تک میں تہانوں ویکھنا، کوئی خوشی غمی ہوندی ہے تے تسی اپنے شہر جڑانوالے نال جڑے ہوئے ہو۔ ہیں جی؟ جی، جی۔ تے کی تہاڈیاں اوتھے یاداں نیں؟ تسی کوئی تکبر نہیں کیتا، غرور نہیں کیتا، مشہور ہو کے سجناں نوں پہچانن توں انکار نہیں کیتا یا کیتا ہے؟ نہیں، ایسا کوئی چکر نہیں ہے کوئی اپنا، سردار صاحب۔ اک دفعہ میں اپنا کالے خان بھگت صاحب دے گھر گیا۔ ہاں۔ تے اوتھے میں دیکھیا کہ خان صاحب نصرت فتح علی صاحب دے، ظاہر اوہ رہے نیں، ساری زندگی اوہناں دے نال رہے۔ تے اوتھے میں دیکھیا کہ اوہناں دی دیوار تے بڑے غلام علی، مہدی حسن صاحب، میڈم نور جہاں، فیر جناب عالی رفیع صاحب، فیر جناب عالی اپنا کشور کمار، سارے دنیا دے جیہڑے وڈے وڈے، مائیکل جیکسن، زبردست تصویراں اوہناں نے لائیاں ہوئیاں۔ تے میں دیکھیا، میں کہیا، یار فاروق، ایہہ اوہ لوک نیں جنہاں نے پوری دنیا دے وچ میوزک دا نام جیہڑا روشن کیتا ہے۔ راج کیتا ہے جی۔ راج کیتا ہے ایہناں نے اپنا، یعنی کہ لوہا منوایا ہے۔ ہاں۔ تے میں کنی کو محنت کراں گا کہ میں ایہناں دے مقام تک تے پہنچ ہی نہیں سکدا۔ کیوں نہ کہ چھوٹا جیہا اپنا وی مقام بنا لئیے یار۔ ہاں۔ بھاویں چھوٹا جیہا ہی ہووے۔ تے فیر اوہ سوچدیاں سوچدیاں میں اک چیز دیکھی، اوہ میں اوہناں نوں سوال کیتا، اوہ کہن لگے کہ فاروق صاحب، جس بندے دے اندر ذرا وی تکبر آ گیا، اوہ سمجھو ختم۔ واہ۔ اوہ چیز اک تے مالک کائنات نے میرے اندر وی اس طرح دا اک جز پایا ہویا سیگا کہ میں کدی زندگی، جدوں میں میڈم نور جہاں نال گانا گایا، میں میڈم نور جہاں نال گانا گایا، ایہہ جدوں میں گانا گایا، تسی دیکھو کہ جڑانوالے دے وچوں نکل کے جدوں میڈم جی دے نال میں کھڑا ہو گیا، ایہہ میری تہاڈی بدتمیزی ہے۔ ایہہ میری نصیب ہوندے نیں ایہہ تہاڈے ایہہ میری بہت وڈی چھال ہے۔ میں کہنا کہ پورے جڑانوالے دیاں دعاواں سن تہاڈے پچھے کہ میڈم نور جہاں جی دے نال کھلو کے تسی گانا گا جانا، ایہہ بڑے کریڈٹ دی گل ہے۔ اور سچی مچی میڈم جی نال جیہڑے گان آندے سن، اوہ تعویذ لے کے آندے سن یا گھروں وڈیاں دعاواں لے کے آندے سن کہ میڈم نور جہاں پاکستان چ، پوری دنیا چ اک ہوئے نیں۔ تے میں جدوں گانا گایا نا، خوش نصیب ہو کہ جنہاں نے میڈم جی نال گا لیا۔ میں تہانوں دساں نا کہ پتر منور ظریف دا اک فلم بنی سی۔ جی۔ اوہدے وچ مشتاق علی صاحب میوزک ڈائریکٹر سن۔ اوہناں نے، عبداللہ چلی صاحب نے جدوں کہیا کہ یار، ساڈا سنگر فاروق شاد ہی گانا گائے گا میڈم دے نال۔ میڈم نے، اللہ تعالیٰ اوہناں نوں جنت نصیب فرمائے، ظاہر ہے جنتی روح سن۔ تے اپنا اوہناں نے جدوں ایہہ پچھیا کہ منڈا کتھوں آیا، اوہناں نے کہیا جی فیصل آباد دا۔ اوہناں نے کہیا جی ٹھیک ہے، صحیح گاندا ہے۔ واہ۔ اوہ کہن لگے کہ جی، اوہ کہندے فیصل آباد دا ناں ہی بہت ہے۔ ایہہ میڈم جی نے کہیا؟ میڈم جی نے کہیا۔ ارے واہ، کہ فیصل آباد توں ہے تے صحیح ہے۔ فیصل آباد توں صحیح ہے عبداللہ صاحب۔ جدوں مینوں اوہناں نے انٹروڈیوس کروایا، اوہدے وچ سنگنگ بوتھ دے وچ لے کے گئے، تسی یقین کرو کہ اک ایشیا دی سب توں وڈی سنگر اور اک میں گلیاں دا روڑا کوڑا ہے، توڑ چڑھایا سائیاں۔ واہ۔ اوہ جڑانوالے دے دوستاں دیاں دعاواں۔ میں گلیاں دا کوڑا روڑا۔ روڑا کوڑا۔ میں گلیاں دا روڑا کوڑا، محل چڑھایا سائیاں۔ نہیں، میڈم نال گوایا سائیاں۔ میں میڈم نال گوایا سائیاں، سدھی جیہڑی گل۔ تسی یقین کرو، ایکسائٹمنٹ دی اخیر ایہہ سی کہ جدوں میرا گانا ریکارڈ ہویا میڈم جی دے نال، میں گانا ریکارڈ کرا کے بھٹی صاحب نوں میں کہیا، ادریس بھٹی صاحب نوں، کہ ایہہ فٹافٹ میری ٹیپ تے ریکارڈ کر دیو۔ اوہناں نے مینوں کیسٹ دے وچ ریکارڈ کر کے دتا۔ تے تسی یقین کرو، میں ایونیو سٹوڈیو توں داتا صاحب تک پیدل چلا گیا۔ ایہدا مطلب ایہہ نہیں کہ میرے کول کرایہ نہیں سی ہیگا۔ میں یعنی کہ ایکسائٹمنٹ دے وچ پیدل چلا گیا۔ چاء چ، خوشی کہ مالک، کیا توں اج میرے نال معجزہ ہی کیتا۔ اوئے ہوئے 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 ہوئے۔ کہ میں یار، میں کتھوں یار میڈم دے نال میں کھلو گیا۔ اوہ میڈم دے نال گانا گان واسطے میں پتہ نہیں کی سوچیا ہوئے گا کدی زندگی دے وچ یار۔ ارے واہ۔ تے اوہ جدوں میرا خواب پورا ہویا، میں جناب سدھا داتا صاحب گیا، داتا صاحب جا کے ہو سکدا تہاڈے پیدا ہون تے وی جیہڑے لوک، تہاڈے گھر والیاں نے جے خوشی منائی ہوئی تے خسرے نے چڑھائے ہون گے، تے اودوں وی اوہناں نے میڈم جی دے گانے گائے ہون۔ ہے جی، تے تسی اوہناں نال جا کے گا لئے۔ نہیں، ایہدے وچ اک ہور گل وی ہے، تہانوں یاد ہوئے گا کہ ساڈی اپنی ذاتی محفلاں دے وچ اسی کدی وی اپنے گائے ہوئے گانے گائے نہیں، اسی میڈم دے ہی گانے گائے۔ میڈم جی۔ میڈم ساڈے اندر وسی، میڈم ساڈے اندر وسی، میڈم مہدی حسن صاحب ساڈے اندر وسے، اپنا غلام علی صاحب ساڈے اندر وسے، دوسرے ملکاں دے آرٹسٹ ساڈے اندر وسے، لیکن ایہناں دے وچ ٹاپ جیہڑی آرٹسٹ میڈم جی۔ اچھا، نہیں، خوبصورت گل دساں کہ جڑانوالے دے جتنے وی دوست نیں نا، اوہ ساڈے شعبے چ نہیں وی، مطلب تسی سنگر ہو، میں اپنا چنگا ماڑا جیہو جیہا وی آرٹسٹ ہاں۔ نہیں۔ ہے جی، تے اوہ ساڈے نال اوہ مطلب سارے کاروباری بندے نیں، زمیندار بندے نیں، کسے دا 200 مربع زمین ہے، ہے جی، تگڑے بندے نیں، کسے دے ماشاءاللہ مارکیٹاں نیں، لیکن جدوں جا کے بیٹھی دا تے اوہ لگدا ہے کہ ساڈے ورگے ہی فنکار نیں۔ او یس، بالکل۔ اوہدی وجہ اوہی ہے۔ اوہ ساڈے کولوں زیادہ مزہ اس محفل دا لے رہے ہوندے، جیہڑی اسی میوزک دی محفل کری دی، جا کے اوتھے بیٹھی دا ہے۔ میں کہندا کہ استاد بھولا جی۔ مینوں سب توں زیادہ تنقید دا جیہڑا سامنا ہی جڑانوالے توں ہویا ہے۔ اوہ کہندا نا، یہ تو چلتی ہے تجھے اونچا اڑانے کے لیے۔ اوہ جڑانوالے دے لڑکے جنے، جڑانوالے دے دوست جنے وی نیں۔ مطلب یاسین شیرازی صاحب ہی نہ منن بھاویں۔ کوئی نہیں مندا سی بھائی، سانوں اوہناں نوں منان واسطے سارے، میں کہندا کہ میں اوہناں نوں مناندا مناندا ہی فنکار بن گیا۔ نہیں، ایہہ اچھی گل سی نا کہ دیکھو، اوہ دوست نیں جنہاں نے تعریف نہیں کیتی کہ یار فاروق، توں ہن کامیاب ہو گیا تے توں رک جاندا۔ توں جدوں گیا، اوہناں نے اگوں تینوں بھیڑے ہی پئے نیں، اوہ توں ایہہ کی کیتا؟ اوئے یار، توں جگہ گئی ہے یار، اوہنوں انج کر کے گئے، اوہنوں انج کر 50 جگتاں ہوئیاں نیں تے اس توں بعد کم دی گل ہوئی ہے جی۔ اوہ اسے طرح دے سی۔ اچھا جی، اس توں علاوہ تسی کوئی جیہڑا اپنا کوئی تہاڈا ہور وی، تہاڈا البم دا گانا یا تہاڈا کوئی ذاتی کمپوزیشن؟ میں اک ہور، میں تہانوں اک گانا ہنی میں نواں ریلیز اپنا کرنا، میں ہلے ہنے کمپوز کیتا ہے، اوہدا میوزک جیہڑا ہے ایم اشرف صاحب نے دتا ہے۔ اچھا۔ ایم ارشد صاحب نے، سوری، ایم ارشد صاحب نے۔ اکو گل، اکو گھرانا جی۔ ہاں جی، ایم اشرف صاحب دے بیٹے نیں ایم ارشد صاحب۔ اور سلمان نے اوہدا کمپوز کیتا اوہنوں۔ اچھا جی۔ اور فیر جناب عالی اوہدے چ پاکستان دے بڑے میوزک جیہڑے وجان والے نیں اپنا، ساڈے میوزیشن پاکستان دے۔ میوزیشن پاکستان دے، اوہناں نے جناب عالی اوہدے چ پلے کیتا ہے تے اوہ گانا میں تہانوں پیش کراں۔ پلیز۔ تیری پلکیں جو اٹھیں تو میری زندگی جاگے رے۔ تیری پلکیں جو اٹھیں تو میری زندگی جاگے رے، تیری پائل جو چھنکے تو میری دھڑکن بھاگے رے۔ میری نس نس میں تو سما گئی، میرے چاروں طرف تو چھا گئی۔ تجھ کو دیکھوں تو کچھ بھی نہ سوچوں، تجھ کو سوچوں تو کچھ بھی نہ دیکھوں۔ او جیا، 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 میری جیا، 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 بن تیرے جو جیا، کچھ نہ جیا۔ تیری پلکیں جو اٹھیں تو میری زندگی جاگے رے، تیری پائل جو چھنکے تو میری دھڑکن بھاگے رے۔ جاگیں تیری باتوں میں یہ نینا، مانے نہیں من میرا کہنا۔ بولے مجھے چھوڑو اس چمن کو، پیا کی نگریا میں رہنا۔ جاگیں تیری باتوں میں یہ نینا، مانے نہیں من میرا کہنا۔ بولے مجھے چھوڑو اس چمن کو، پیا کی نگریا میں رہنا۔ بیتے نا یہ لمحہ بیتے نا، جیتے نا یہ دل کچھ جیتے نا۔ او تجھے چھونے کو، چھونے کو من تڑپے، تڑپے، تڑپے۔ تجھے چھونے کو، چھونے کو من تڑپے، تڑپے، تڑپے۔ او جیا، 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 میری جیا، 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 بن تیرے جو جیا، کچھ نہ جیا۔ گاتا رہوں جسے میں وہ راگ ہو، جلنا چاہوں جس میں وہ آگ ہو۔ سچ کہتا ہوں میں قسم سے، میری زندگی میرا باغ ہو۔ گاتا رہوں جسے میں وہ راگ ہو، جلنا چاہوں جس میں وہ آگ ہو۔ سچ کہتا ہوں میں قسم سے، میری زندگی میرا باغ ہو۔ ٹوٹے نا یہ سپنا، ٹوٹے نا، روٹھے نا، کبھی تو مجھ سے روٹھے نا۔ اس سپنے کو، سپنے کو رب سچ کر دے میری جیا۔ اس سپنے کو، سپنے کو رب سچ کر دے میری جیا۔ او جیا، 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 میری جیا، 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 بن تیرے جو جیا، کچھ نہ جیا۔ تیری پلکیں جو اٹھیں تو میری زندگی جاگے رے، تیری پائل جو چھنکے تو میری دھڑکن بھاگے رے۔ میری نس نس میں تو سما گئی، میرے چاروں طرف تو چھا گئی۔ تجھ کو دیکھوں تو کچھ بھی نہ سوچوں، تجھ کو سوچوں تو کچھ بھی نہ دیکھوں۔ او جیا، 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 میری جیا، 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 بن تیرے جو جیا، کچھ نہ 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 جیا۔